وسلم علیک یا حبیب اللہ تینو تکیا یاد خدایا ہاں تینو تکیا یاد خدایا وے حق دی پہچان تے تو ہاں تینو تکیا یاد خدایا وے حق دی پہچان تے تو کائنات دے حاکم جسم کما اس جسم دی جان تے تو کائنات دے حاکم جسم کما اس جسم دی جان تے تو جیڑا کیتا رب نے مومنہ تے بتاؤ احسان تے تو ظالم کتاب تو پتہ چلیا در اصل قرآن تے ذالک الکتاب تو پتہ چلیا در اصل قرآن تے تو آج حضور عرش تے نہیں شاہ صاحب قبلہ بھائی زبیب صاحب عرش تو واپس حضور نہیں آئے تو شاعر لکھتا ہے کیا جدا تیک نہ دل تے چوٹ لگے دھیان نہ ذرا سنے ہو جدا تیک نہ دل تے چوٹ لگے اکھ چوں برسات نہیں چل دی جدا تیک نہ دل تے چوٹ لگے اکھ چوں برسات نہیں چل دی او دی ظلف تو پچھیاں باج کدی منزل ول رات نہیں چل دی او دی ظلف تو پچھیاں باج کدی منزل ول رات نہیں چل دی حاکم حسنین دے نانے جی کسے اور دی بات نہیں چل دی آجا عرش کو واپس دھرتی پہ تیرے بل کائنات آجا عرش تو واپس دھرتی پہ تیرے بل کائنات نہیں چل دی کہ میرا محبوب عرش تے جا رہے ہیں سدرۃ المنتہا کراس ہو گیا سبحان اللہ دنیا سمجھی کہ اگے حضور کیویں جان گے اگے تے نال جبریل سی ہن تے حضور کلے ہو گئے شعر ہے کسے اوپرے شہر چ منزل لئی مہمان نو پوچھنا پوندا واہ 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 کسے اوپرے شہر چ منزل لئی مہمان نو پوچھنا پوندا پتہ اپنے ملک دا قد کوئی سلطان نو پوچھنا سبحان اللہ پیندا سلطان نو پوچھنا پیندا جبریل نو آکھو شاواں تو دربار پوچھنا پوندا جانی جان نہیں پوچھتے راہ کم انجان پوچھنا جانی جان نہیں پوچھتے راہ کم انجان نو پوچھنا پاندے بلغ العلا بکمالہ کشفت الدجا بجمالہ حسنت جمیع خصالہ مقدر لبل صلو علیہ وآلہ عشاء دی نماز تو لگ کے حالی تک جڑا بندہ کسی امداد نہیں دے سکیا وہ اندروں کڑما ہے ہر لحاظ نہ کڑما ہے ہن بولے گا انشاءاللہ وہ کڑما وہ بھی ٹوٹ جاسی